ہوئے دو جگ دا کیا بات ہے میرے آقا سردار جو ہوئے وہ دو جگ دا تیری نوکر کل کائنات تیرے کہن تے سورج مڑ پیدا تیرے کہن تے ہو دیرا یا رسول اللہ میرے آقا مدنی ماہی تیرے کہن تے سورج مڑ پیدا تیرے کہن تے ہو دیرا اور تیری حاکم صفت زنایا تھے اے دیئے کی کٹڑ اوقات الحمد تو لے بناس تائی قرآن تیری بسنا دے قرآن تیری بسنا دے قرآن تیری بسنا دے قرآن تیری بسنا دے چند شمس نے اکھیاں سونے دے رخسار تلائیاں ہویاں اقصا وچ دیداں نبیاں نے سردار تلائیاں ہویاں اقصا وچ دیداں نبیاں سردار تلائیاں ہویاں اور رحمت